ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لاتعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدا ساقی کوثر شاف معشر ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلیٰ واسط عزیز بھائیو عزیز دوستو، جناب ابراہیم علیہ السلام دی سیرت پاک دے حوالے نال کچھ گزارشات کرنا چاہنا۔ اللہ مالک کی دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حقو بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام نو انبیاء دے اندروں بہت بڑا شرف عطا فرمایا۔ انہاں دی قربانی، انہاں دی سیرت، انہاں دا کردار اینا عالی شان اللہ پاک نے رہندی دنیا تک انہوں مثال بناتا، اور ہر سال مومن مسلمان اس یاد نو، اس مثال نو زندہ کرتے نے۔ ابراہیم علیہ السلام دا قرآن پاک کے اندر متعدد بار، بلکہ اطلس القرآن والے نے ابراہیم علیہ السلام دے نامہ دے حوالہ ذکر فرمایا کہ اللہ پاک نے 69 مرتبہ نام لے کے ابراہیم علیہ السلام کا تذکرہ فرمایا، اور صفاتی ابراہیم علیہ السلام کے نام میں قرآن پاک اللہ پاک نے بار بار بیان فرمایا۔ ابراہیم یہ دو معنی کیتے جان، ایک معنی یہ ہے کہ قومہ دا باپ، اور ایک ابراہیم دا معنی بزرگی والا۔ لیکن میں نے لگتا ہے کہ اس لفظ دے دونوں ہی معنی نے، ایک نہیں ہے، چونکہ نبی پاک علیہ السلام آپ علیہ السلام جو معراج تے گئے سن، تے انبیاء نے نبی پاک علیہ السلام نو بھائی کر کے مخاطب کیتا سی۔ حضور فرماتے ہیں دو نبیاں نے میں بیٹا کیا، ایک آدم علیہ السلام اور ایک ابراہیم علیہ السلام۔ گویا کہ آپ باپ بھی نے، قومہ دے باپ تے بزرگ بھی نے، اللہ نے بڑی شان و شوکت بھی عطا فرمائی۔ ابراہیم علیہ السلام نے صفاتی نام قرآن نے دسے، شاکر قرآن نے دسیا ابراہیم علیہ السلام دا یہ نام مانا کہ ہر ویلے ہر حال اللہ دا شکر کرنا۔ اب تھانو تھوڑی جی تنگی آ جائے، تکلیف آ جائے تے اسی گلا شروع کر دینا، شکوا یار ساڈے تے پریشانیاں بڑیاں نے، تنگی بڑی۔ ابراہیم علیہ السلام دی سیرت جڑی قرآن نے بیان کیتی ہے، میں خطبہ جمعۃ المبارک دے اندر بھی بار بار بیان ہوئی، ہر سال بیان ہوئی۔ جنیاں قربانیاں دتیاں، گھر بار بھی چھڈیا، علاقہ وطن چھڈیا، ماں پیو چھڈیا، گھروں نکل گئے، پتر منگ منگ کے لیا، ان دی ذبح دی اللہ نے قربانی منگی، کسے گل تو پیچھے نہیں رہے، لیکن پھر بھی اللہ دا گلہ نہیں کیتا، ہمیشہ اللہ دے شکر گزار بندے بنے۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی شکر کرو گے تو میں اور تواڈے تے مہربانی کر دیں، اگر شکر نہیں کرو، کفر کرو گے، اِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، میرا عذاب پھر بڑا سخت ہے۔ ابراہیم علیہ السلام کا ایک نام اللہ نے قرآن پاک کے اندر حنیف بیان فرمایا۔ حنیف کا معنی ہے رب تو سوا کدھر سجے کھبے ویندا، سجدہ بھی انہوں سجدہ بھی انہوں، قیام بھی انہوں، چکنا بھی انہوں، عبادت بھی
اور ایک لفظ منیب، یہ بھی اللہ نے نام رکھا منیب. منیب کا من ہوتا ہر ویلے اللہ نے دھیان رکھتا. سبحان اللہ کیا شکر ٹلی ٹلی بیٹھ ہو جائے. میں لگتا بلوچ نے سپیکر سے واہ چڑھائی کی ہے. میں تو مٹھا مٹھا بولنا پیا میں تمہیں بھی تنگی نہ ہوئے کہ چلو تسی ہفتے بعد جمعہ پڑھانا ہوتا چڑھ 100 ملیا جمعہ پڑھنا. میں تو مٹھا مٹھا تھوڑا خیال کرنا ہے. بلوچ صاحب ماشاء اللہ پھر چڑھ کے ہونے نے بیٹھ گئے. اللہ تعالیٰ میرے اس نکے بھرا نو دین دا خادم بنائے، دائی بنائے، سپاہی بنائے. حضرات منیب دا معنی ہے گا ہر ویلے رب والے دھیان رکھنا، رجوع کرنا. اور ایک نام ابراہیم علیہ السلام دا اللہ نے بیان فرمایا حلیم. اِنَّا ابراہیم حلیم، بردبار. جنی بھی تکلیف آئی ابراہیم علیہ السلام نو تے صبر دا دامن نہیں چھڑیا. تے ایک نام ہے اواب، بہت زیادہ اللہ تعالیٰ اگے جھکن والا. اور ایک نام جناب ابراہیم علیہ السلام دا قرآن نے وفا دسیا. وفا دا کی معنی ہے؟ ساری دنیا نال ود کے رب نال وفاداری کرنا. اور ایک معنی ابراہیم علیہ السلام دا خلیل ہے. خلیل دا معنی ہوتا ہے جہدے نال پیار ہوئے وہ دی خاطر ساری کائنات بندہ چھڑ دے وے انہوں خلیل کے لئے. دنیا تے سب تو قریبی رشتہ ماں اور باپ دا ہوتا ہے. ابراہیم علیہ السلام نے وہ بھی چھڑتا ہے. اللہ نے پھر تو خلیل ہے، پھر تو اتنا پیارا ابراہیم علیہ السلام کا کردار ہے کہ اللہ نے اس ساریاں جڑیاں خوبیاں سننا اللہ نے اس صفاتی نام بنا دیا. ابراہیم علیہ السلام کا جدو مناظرہ ہویا نمرود نال، وہ کہتا سی میں رب ہاں، اپنے آپ سے بڑا مان کر بیٹھا. تے ابراہیم علیہ السلام فرمایا کہ تو رب نہیں ہے گا، رب وہ ہے جڑا ساری کائنات دا رب ہے. اللہ ذی یحیی و یمیت، رب وہ ذات ہے جڑا مارتا بھی زندہ کرتا. انہیں ایک بندہ منگوا کے مارتا، پھر ایک بندہ قیدی لانا انہوں چھڑتا، انہیں کہا میں مار بھی دیتا ہے چھڑ بھی دیتا. تو ابراہیم علیہ السلام فرماتے ہیں انہوں زیادہ موقع نہیں دینا چاہیے کہ کھلر ہی نہ جائے. فرماتے ہیں ان اللہ یاتی بالشمس فاتی بہا من المغرب. جے تو رب ہے گا نا تو میرا رب تو سورج کو مشرق کو چڑھتا ہے تو تو مغرب کو چاڑ دے. فَبُعِثَ الَّذِي كَفَرَ، لاجواب ہو گیا. اللہ دی توحید دی ایسی سٹ ماری، لاجواب ہو گیا نمرود. اینی لمبی بادشاہی کرنا. فرمایا ان اللہ یاتی بالشمس، میرا اللہ سورج کو مشرق کو چاڑتا ہے. سورج کو چڑھنا کون ہے؟ بولو تو صحیح. تے غروب کرنا کون ہے؟ دن پان والا کون ہے؟ رات پان والا کون ہے؟ دھوپاں پان والا کون ہے؟ تے ٹھنڈی سردی تے کورے پان والا کون ہے؟ اللہ ہر ایک دا خیال کرتا. سبحان اللہ. لاجواب ہو گئے. ایسے بیٹھے نا ابراہیم علیہ السلام آدھے یا اللہ بھلا تو مردے کیویں زندہ کرتا. ایک ہوتا ہے ایمان اللہ تے کامل ہے. ابراہیم علیہ السلام دا اللہ تے کامل ایمان. احمد نہیں ہے قربانیاں بنا دے سکتے. کہتے ہیں کہ اللہ تو مردے کیویں زندہ کرنا ہے. اللہ کریم فرماتے ہیں ابراہیم علیہ السلام کیا تینوں یقین نہیں؟ تو یا اللہ میں نے پورا یقین. وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي، یا اللہ میں نے اکھاں نال تیری قدرت کا نظارہ کرنا چاہتا. میں دل کو اطمینان، سکون، قرار اور چین دینا چاہتا. اللہ تیری قدرت کے کرشمے کا نظارہ کرنا چاہتا. اسی بھی کدے ویکھیے نا اللہ دی قدرت کے نظارے کرشمے ویکھیے تے اللہ کہتے ہیں میری زمین ہے چلو پھرو ویکھو، میری قدرت کے نظارے ویکھو. پہاڑاں چ جاؤ، چشمیاں نوں ویکھو. اللہ دی قدرت واقعی آپ ویکھو نا، اسی ستون کھڑے کر کے چھت بنانے ہیں تے اللہ نے
किड्डा वड्डा आसमान बगैर सोना बना, कदे असां इहदे ते फिक्र कीता है? कदे वेख्या अल्लाह ने जिहड़े बल्ब लाए ने रात नूं कदे निगाह मारी कि नहीं? अल्लाह सानूं फिक्र करने दी तौफीक। ये गल्लां रब दसदियां ने, तौहीद दसदियां ने, रब दी उलूहियत रबूबियत दे नज़ारे दसदियां ने। अल्लाह तौफीक अता फरमा। जनाब इब्राहिम अलैहिस्सलाम फरमाया, या अल्लाह मैं चाहना मेरे दिल में जरा सुकून होए ना, इत्मीनान होए, भी किवें करके जोड़ना। अल्लाह कहते हैं 4 परिंदे फड़, इब्राहिम अलैहिस्सलाम ने फड़ ले, फरमाया इन्हां दे टुकड़े कर दे, उन्होंने ज़बा किया, टुकड़े करते, फरमाया को किधरे रख दे, किधरे को किसे पहाड़ ते बोटी, किसे दी किसे ते, किसे दी किसे ते, उन्होंने मिक्स करके ना इंज समझो उन्होंने परिंदों के गोश्त का कीमा बना के ना सारा मिक्स करके इकट्ठा करके, जिवें अजकल नहीं साडे इकट्ठा करते हैं, पता है ना कीमा किवें होंदा है, मिक्स करके तो उन्होंने अलग अलग जुदा जुदा पहाड़ां ते रखता। अल्लाह ने हुण इहनूं अपनी तरफ बुला, सुम्मदऊहुन्ना यातीना कसाई, आवाज़ दे। इब्राहिम अलैहिस्सलाम ने आवाज़ दी, जेड़ा जेड़ा परिंदा सी ना, जिदी जिदी उहदी बोटी सी ना, ਉਹਦੇ ਨਾਲ ਕੇ लगना शुरू हो गया। जे कोई कबूतर की बात है, कबूतर कमा जानवर मुख्तलिफ लोग लिखे, बहरहाल 4 जानवर कुरान ने क्या, जिस जिस जानवर की बोटी सी उन्होंने लगती गई तो वह जिसम बनता गया, उनकी उत्ते खंभ लगते गए, उनकी सोहना परिंदा तैयार हो गया। सुबहान अल्लाह। फिर मैं इब्राहिम अलैहिस्सलाम पता चलिया, फिर मैं या अल्लाह मेरे वकील पता, बस आ स्वाद ही लेना तेरी कुदरत का। आओ तवज्जो करना जरा, सरकार मदीना जनाब मुहम्मदुर रसूलुल्लाह नबी पाक अलैहिस्सलाम दा नाम है, दुरूद पाक मोहब्बत ना पढ़िया करो, ज़ौक़ ना पढ़िया करो। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह करीम फरमाते ने, व मन यरगबु अन मिल्लति इब्राहीम इल्ला मन सफ़िया नफ्सहु वलक़द इस्तफ़ैनाहु फ़िद दुनिया व इन्नहु फ़िल आख़िरति लमिनस सालिहीन। अल्लाह करीम फरमाते ने, मेरे इब्राहीम दी मिल्लत तो जड़ा मुँह फेरेगा, व मन यरगबु अन मिल्लति इब्राहीम इल्ला मन सफ़िया नफ्सहु। अल्लाह करीम फरमाते ने, जड़ा इब्राहीम दे दीन तो, इब्राहीम दी शरीयत तो, इब्राहीम दे अकीदे तो मुँह मोड़ेगा। अल्लाह फरमाते ने, इल्ला मन सफ़िया नफ्सहु, बेवकूफ़ बंदा, अहमक बंदा है, बेवकूफ़ बंदा जड़ा बंदा इब्राहीम दे अकीदे तो पिछे हटदा है। इब्राहीम अलैहिस्सलाम दा की अकीदा, तवज्जो करना जरा। जनाब इब्राहीम अलैहिस्सलाम दा अकीदा की है, यहूदी कहते हैं यहूदी सी, ईसाई कहते हैं ईसाई सी। अल्लाह करीम फरमाते ने, मा काना इब्राहीम यहूदियन वला नसरानियन वलाकिन काना हनीफन मुस्लिमन व मा काना मिनल मुशरिकीन। अल्लाह करीम फरमाते ने, मेरा इब्राहीम, सुन लो यहूदियों, सुन लो ईसाइयों, सुन लो जरा। अल्लाह करीम फरमाते ने, मेरा इब्राहीम न यहूदी सी न ईसाई सी। अल्लाह करीम फरमाते, वलाकिन काना हनीफ मुस्लिमन, मेरा इब्राहीम एक रब वाला, हनीफ मुस्लिमन यकतरफा रब न मनन वाला। अल्लाह दा किसी नूं शरीक नहीं बनाया, दुख आया सुख आया है, अल्लाह दा दामन नहीं छड्डिया, भुख आई प्यास आई है, उस मालिक दी कुंडी खड़का के कहते ने, अल्लज़ी हुवा युतीमुनी व यस्कीन व इज़ा मरिज़्तु फहुवा यशफीन। जनाब इब्राहीम अलैहिस्सलाम फरमाते ने, मेरा अकीदत ईमान है, रिज़्क़ देने वाला अल्लाह है, ग़ज़ा देने वाला अल्लाह, ग़ज़ा दे बंदोबस्त करने वाला अल्लाह। अल्लज़ी युतीमुनी व यस्कीन, मैनू पिलाने वाला मेरा अल्लाह। इज़ा मरिज़्तु फहुवा यशफीन, फरमाते ने, कायनात दे लोगों, जदों मैं बीमार होना मैनू शिफावां देने वाला मेरा अल्लाह है। मी कल्ला अल्लाह रब्बुल
العالمین شفاواں دین والے نے تو اللہ پاک تے توکل تے اعتماد کریا کر یقین کریا کر او دے سامنے طلب دا دامن پھیلایا کر او دے سامنے درخواست دے آرزو رکھیا کر اللہ کریم فرماتے نے میرا ابراہیم یہودی بھی نہیں سی تے نصرانی بھی نہیں سی اللہ کریم فرماتے نے میرا ابراہیم حنیف مسلمان سی اور اگے اللہ کریم فرماتے نے وما کانا من المشرکین میرا ابراہیم شرک نہیں سی کردا جو کہ اللہ نو شرک نہ پسند ہے توجہ کرنا دراؤ جناب ابراہیم علیہ السلام دی سیرت پاک سننا دراؤ اللہ تے توکل تے اعتماد تے بھروسہ کرنا ہے جناب ابراہیم علیہ السلام اللہ مک گیا کھانا مک گیا جناب ابراہیم دی سیرت پاک پڑھ کے دیکھ لو زندگی دے اندر کلا کھانا پسند نہیں کرتے سن جدوں بھی کھانا کھان دا ارادہ کرتے سن باہر نکل جاندے کوئی نہ کوئی بندہ لے کے آندے مہمان لے کے آندے مہمان نو نال بٹھا کے کھانا کھایا کر دے کلیا کھانا نہیں سن کھاندے مہمان نواز ابراہیم جناب ابراہیم علیہ السلام مہمان نوازیاں کرتے نے تے انجلیاں مہمان نوازیاں نے اللہ پاک نے قرآن پاک دے اندر جناب ابراہیم علیہ السلام دی مہمان نوازی دا تذکرہ فرمایا جناب ابراہیم علیہ السلام کل مہمان آ گئے انہوں نے پوچھیا نہیں سوال نہیں کیتا تے جناب ابراہیم علیہ السلام نے پورا وچھے ہی جواب فرما دیتا پوچھیا نہیں کوئی طریقہ نہیں ہوتا عثمان کو جائیے تے آکھن پانی پیڑے چاہ پینی ہو کوئی شاید کھانی پینی جے ناشتہ کرنا جے اے سٹائل نہیں جے دین دا یہ ساڑھا جڑا انداز پڑھیا ہے نا عثمان دین دا نہیں مہمان آئے نے تے پوچھے ہی نہیں کہ تانوں بھوک لگی ہے نہیں لگی تساں کھانا ہے پینا ہے کوئی شاید تہاڈی طلب ہے اگر پوچھ لیا جائے حرج کوئی نہیں لیکن اعلیٰ درجہ کے پوچھے ہی نہیں جناب ابراہیم علیہ السلام نے پوچھے ہی نہیں کہ اسی پوچھن دے رہنے ہیں کہ مہمان بے زبان ہوتا ہے آپ نہیں کہے گا جی بس جزاک اللہ ساری جائے گا نا مسئلہ حل ہو جائے گا تو ابراہیم علیہ السلام نے سیرت پاک کی مہمان آئے جناب ابراہیم علیہ السلام نے پورا بچڑا ذبح فرماتا پورا بچڑا ذبح فرمایا خدا گوشت بنایا انہوں ہانڈی دے اندر پایا گوشت تیار کر دیتا کھانا تیار کر کے مہمانوں دے سامنے رکھ دیتا جناب ابراہیم علیہ السلام فرماتے نے اللہ دے معزز مہمانوں کھانا تیار ہے کھانا کھا لو اگے کھانا لگا پیا ہے کھانا بنیا پیا ہے جناب ابراہیم علیہ السلام فرماتے نے کھانا کھا لو یہ نہیں آکھیا کہ کھانا جے کہ نہیں فرمایا کھانا تیار ہے مہمانوں کھانا کھا لو مہمان کہتے ہیں اللہ دے نبی اسی کھانا کھاندے ہی نہیں کھانا اسی کھانا نہیں کھاندے جناب ابراہیم علیہ السلام پریشان ہو گئے کیوں نہیں کھاندے شاید میری مہمان نوازی دے اندر کوئی فرق آ گیا ہے یا میرا کھانا بنان لگیا کوئی تغییر ہو گئی ہے مہمان کتنے مرنا ناراض دے نہیں ہو گئے جناب ابراہیم علیہ السلام فرماتے نے بھئی اللہ دے بندیوں میں محنت نہ کھانا تیار کیتا ہے تو آٹے لی کھانا تیار ہے تھوڑا تھوڑا کھا لو کھانا چند لقمے لا لو تے اللہ دے مہمان کہندے نے ابراہیم تینوں پتہ نہیں اسی انسان نہیں اسی اللہ دے مقرب فرشتے ہیں اسی اللہ دے مہمان فرشتے ہیں تے فرشتے کھانا کھاندے نہیں ایتھے دے گل سمجھو اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام کنی شان والے نے سبحان اللہ اولو العظم پیغمبر نے کتنے اعلیٰ تے عرفاں نے تے یہ پتہ نہیں لگیا ہے کہ یہ فرشتے نے کہ انسان اگر پتہ ہوتا تو جان کے کرتے تو پھر تو وہ ویسے بھی وہ بچڑے کی قربانی جڑی گئی وہ ہی کھاتے پینے سی یا پھر جناب ابراہیم علیہ السلام نعوذ باللہ ڈرامہ کر رہے سن اللہ نہ دسے اللہ نے پیاریاں میں پتہ نہیں لگتا
نبی پاک علیہ السلام کو آ گئے لوگوں نے کہا جی اسی قرآن سننا سانو نا سونی آواز والے کاری دیو سونا قرآن پڑھنا. حضور نے 70 توڑ کنے انہیں کیا سی قرآن سننا ہے. نبی پاک نے چڑ چڑ کے دیتے کاری انہیں جا کے شہید کر دیا. میرے حضور ایک مہینہ انہوں نے بد دعا کرتے رہے. کعبہ تے رب دی قسم آج یہ کنسپٹ ہے نا حضور نے بد دعا نہیں کی تھی بد دعا نہیں کی. بخاری پاک دے اندر کانت شہرن ایک مہینہ پورا محمد عربی نے فجر کی نماز دوسری رکعت رکوع تو کھڑے ہو کے قنوت نازلہ فرمائی اللہم اہلک الظالمین بالظالمین. اللہ انہوں برباد کر دے دا. اللہم اشغلوا فی نفسے یا اللہ انہوں اپنی پا دے. دعا کرو اللہ اسرائیل نے اپنی پا دے. اچھی آن ساڑھے عربی حکمران دے جہاز توفے میں دیتے ہیں غیرت دے جنازے جو نکلن خدا شاہد رات نو اللہ کو معافی مانگ کے تے سویا کرو. آج سوچا چھڑ جاؤ فصل آ رہی ہے تے جا رہی ہے کاروبار ہو رہا ہے ہو جائے جو غزہ دے اندر ہو رہا ہے اے ویکھو تہاڈا کی شروع. اللہ کریم حجت تمام کر رہے. ایک پاسے 1500 بچہ خوراک تو بلک کے تڑپ کے پیاس تو مرتا پیا. کربلا دا واقعہ بیان کرنے والے اور ذاکر و مولوی علماء کربلا دی یاد تازہ نہیں ہو رہی ہے. 1500 بچہ پیاسا بلک کے تڑپ کے ترس کے مر رہا ہے. تے حکمران جڑے نے اے اس عالمی دہشت گرد ٹرمپ نو جہاز پیش کر تحفے پیش کر اور انہوں نے سوانیاں جڑیاں وہ دن اسلام لیندیاں پیا نا جویں کوئی امام کعبہ ہے گا جی دن ہاتھ لگنا شاید گناہ بخشی جائے. اے جی جدو غیرت دا جنازہ نکلے اللہ ساڑھے حکمرانوں کو غیرت دے اللہ ایمان دے. سانو اپنے اندر تو منع کی کوئی نہیں رہے گا کیونکہ انہاں دا تے ڈاکی کوئی نہیں سروڑا. جنہاں مسیح سمجھنے آئے اسلام دا قلعہ تھم میں اسلام دا مرکز منور مدینہ اتھے آپ کو جو لگ پہ اللہ ہدایت نصیب فرمائے. اچھی آمین. اللہ کریم دیکھ رہے نبی کی کر وہ ظلم کر رہے ہیں یہ تحفے دے جا